قتادہ رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم کان یقرأ فی الظہر فی الاولیین بأم الکتاب وسورتین وفی الرکعتین الاخرین بأم الکتاب او کما قال ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگوں، بھائیو، درس بخاری شریف ساڈی گفتگو دا موضوع چل رہا سی۔ اج دے درس دے اندر مزید ایک مسئلہ سماعت فرماؤ۔ یہ مسئلہ پہلے بھی میں نماز دے مسائل دے اندر عرض کر چکے ہاں، اور پھر ایک دوست نے اس دے متعلق سوال کیتا، اس واسطے دوبارہ یہ مسئلہ میں آپ حضرات دے گوش گزار کر رہا ہاں۔ مسئلہ ہے کہ فرض دیاں جڑیاں رکعتاں ہوندیاں نے، 4 ہون یا 3 ہون، تو انہاں رکعتاں دے اندر 4 یا 3 پہلیاں 2 رکعتاں دے اندر سورت فاتحہ بھی پڑھنی ضروری ہوندی ہے اور نال اگلی سورت پڑھنی بھی ضروری ہوندی ہے۔ جس طرح ظہر دیاں 4 رکعتاں نے، یا عصر دیاں 4 نے، یا عشاء دیاں 4 نے، اور مغرب دیاں 3 رکعتاں ہوندیاں نے، تو پہلیاں 2 رکعتاں دے اندر سورہ فاتحہ پڑھنی بھی ضروری ہے، نال اگلی سورت پڑھنی بھی ضروری ہے، جبکہ آخری رکعتاں پاویں 1 ہووے یا 2 ہون، انہاں دے اندر کلی سورت فاتحہ پڑھنی ہے، اگلی سورت نہیں پڑھنی۔ اس تے دلیل کی ہے؟ بخاری شریف دی حدیث پاک ہے، حضرت جناب امام بخاری رحمۃ اللہ تعالی علیہ اس تے باقاعدہ ایک باب بنیا ہے۔ باب کی یہ فرماندے نے، باب یقرأ فی الاخریین بفاتحۃ الکتاب۔ امام بخاری رحمۃ اللہ تعالی علیہ نے اس مسئلے تے باقاعدہ باب بنیا ہے، اور باب دا نام کی رکھیا ہے کہ فرضاں دیاں آخریاں 2 رکعتاں وچ صرف سورت فاتحہ پڑھی جائے گی، باقاعدہ باب اس تے۔ اور پھر اس دے تحت حدیث پاک ایک لے کے آئے نے، حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ صحابی رسول اس حدیث پاک دے راوی نے، آپ فرماندے نے، ان النبی صلی اللہ علیہ وسلم کان یقرأ فی الظہر فی الاولیین بأم الکتاب وسورتین وفی الرکعتین الاخرین بأم الکتاب۔ جناب حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں کہ حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم ظہر وغیرہ یعنی دیگر نمازاں دے اندر پہلیاں 2 رکعتاں دے اندر آپ سورت فاتحہ بھی پڑھدے سن، نال اگلی سورت بھی ملاندے سن، جبکہ آخری جڑیاں 2 رکعتاں ہوندیاں سن فرضاں دیاں، انہاں وچ صرف سورت فاتحہ پڑھدے سن۔ امام بخاری رحمۃ اللہ تعالی علیہ نے باب بھی اس عنوان تے بنیا، اور اس دے تحت پھر حدیث پاک واضح آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا عمل مبارک جڑا صحابی روایت فرما رہے نے، اس نو واضح کر کے تے اے مسئلہ وضاحت نال بیان کیتا ہے کہ فرضاں دیاں آخری 2 یا 1 رکعت ہووے، انہاں وچ کلی سورت فاتحہ پڑھنی ہے، اگلی سورت نال نہیں پڑھی جائے گی۔